تو والارض فرمایا دوڑو جلدی کرو اپنے رب دی مغفرت دی طرف و جنتن ارضها السماوات والارض اور رب دی جنت دی طرف جلدی کر لو اور جنت جدی چڑائی اور لمبائی جڑی ہے زمین و آسمان نالو زیادہ ہے او عدت للمتقین اللہ فرماندے نے اے میں تیار کیتی ہے متقین دے واسطے تے آئیے ذرا اللہ پاک نے جنت کنا واسطے تیار کیتی ہے اللہ فرماندے نے جنہاں نے رمضان دے روزے رکھ لے یار رمضان دا مہینہ جاری ہے آج الوداعی جمعہ تے آئیے رب کولو اپنے بخش دیاں دعاواں کر لو اللہ تیرا مہمان جاری ہے اسی تینو راضی نہ کر سکے اللہ تیرا مہمان جاری ہے اسی اپنے گناہاں دیاں معافیاں نہ منگ سکے اللہ تیرا رمضان جاری ہے اللہ اسی تیرے سامنے رو نہ سکے اللہ اسی تینو راضی نہ کر سکے اللہ تینو تیری کریمی رحیمی دا واسطہ ہی اللہ سانو ساریانو آج دے جمعے اندر معاف فرما کے ساڈے نام جنت الاٹ فرما دے کہہ دیو آمین یار اے بخشش دا مہینہ جا رہا ہے اللہ اکبر تے آئیے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے مثل الجنت التي وعد المتقون فيها انہار من غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفی اللہ پاک نے تو آڈے واسطے جنت تیار کیتی ہے تو جنت کیسی ہے قرآن کی کہہ رہی ہے فرمایا مثل الجنت التي وعد المتقون کہہ دیو یار کہہ دیو اللہ نے جنت تو آڈے واسطے تیار کیتی ہے اور یوگو اللہ دا قرآن کہہ رہی ہے فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها انہار من غیر آسن او تے کتے پانی دیاں نہراں نے کتے وا انہار من لبن کتے دودھ دیاں نہراں نے وا انہار من خمر لذت للشاربین اللہ فرماندے نے کتے شرابن طہورا دیاں نہراں نے او یار اے دنیا دی شراب نہیں جنوں بندہ پیندا تے اپنے ہوش ہی بھلا بیندا اے دنیا دی شراب پیتی ہے تے ماں بیٹی دا تصور ہی بھول جاندا ہے لیکن او شراب کیڑی ہے فرمایا وا انہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفی اللہ فرماندے شہد دیاں نہراں نے او یار اے دنیا دا دودھ ویندے ہو نا ذرا دی لسی دی چھٹ پے جائے تے فٹ ہو جاندا ہے اللہ فرماندے نے جڑیاں میں تواڈے واسطے دودھ دیاں نہراں تیار کیتیاں او دودھ خراب ہو سکدا او نہیں جے خراب ہو سکدا اگے لاگی فرماندے نے میں تواڈے شراستے شرابن طہورا تیار کیتی ہے یارو جنت کیسی ہے شاعر دل بڑا پیارا منظر کے ذریعے ہے آندھا او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ مچھلی دی پہلی مہمانی ہے او جنت جدے وچ شرابن طہورا او جنت جدے وچ
وچ مٹھیاں کھجورا او جنت جد وچ جوانان ہورا کا دیا نے تصویراں کٹیاں مصور قسم رب دی کوئی کر سکدا ہی نہیں تصور اے اللہ پاک نے تواڈے واسطے جنت دے اندر دودھ دیاں نہراں چلا دتیاں نے کتے شہد دیاں نہراں چلا دتیاں نے کتے شرابن طہورا دیاں نہراں چلا دتیاں نے آگن حدیث سن لو مسند احمد دی حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو آگے میں حدیث دی عربی عبارت بھی پڑھ لینا فرمایا ہوا ان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغل الجنت و عشرون مئتا صفر سمانون منها من آز امی و اربعون من سرمگی نبی پاک صلی اللہ فرما دینے جنتیاں دیاں صفا کنیاں ہون گیاں جان دے 120 ہون گیاں بولو کنیاں ہون گیاں نبی پاک نے فرما دے فرمایا اغل الجنتی و عشرون فرمایا و میعتا 100 دے اندر بھی شامل کر لو تے 120 فرمایا جنتیاں دیاں صفا 120 ہون گیا یعنی سارے نبیاں دی امتاں دیاں پا گئے تے او صف ساڈی مسجد صف جدی نہیں ہونی کھلی صف لگی کھلا میدان لگا ہوئے گا تے نبی پاک فرما دینے اللہ پاک نو میری امت نال پیارے نے اینا پیارے فرمایا 40 صفا باقی نبیاں دیا امتیاں دیا ہون گیا 80 صفا میں کل محمدی امت دیا ہون گیا میرے پیغمبر فرمانے نے سب تو زیادہ جنتی کیڑی امت ہونی ہے 80 ہونا ہے انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانے نے 80 صفا میری امت دیا چھان گیا تے اگلی بھی گل سن لو نبی پاک فرما دینے رب نو اس امت نال اینا پیار میں جملہ کہہ دیا تے جملہ غلط نہیں ہوئے گا اللہ نے اس امت نو نبی دیتا ہے تے او بھی کمال دیتا ہے اگر اس امت نو بنایا ہے تے بڑائی کمال بنایا ہے تسی آکھو گے دی دلیل صحیح بخاری دی حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ادھروں رمضان دا مہینہ آ رہا تو نبی پاک نے پہلے دن نماز تراویح پڑھائی نماز تراویح پڑھائی تے نبی پاک دے صحابہ نے پڑھی تے دوسرے دن نبی پاک نے پھر پڑھائی تے مسجد نبی بھر گئی تے تیسرا دن چڑھیا تے نبی پاک دے صحابہ نے ساتھیوں نے دسیا کہ نبی پاک نے نماز تراویح پڑھائی ہے تے جو تیسرا دن ہویا مسجد نبی تو باہر ہی صحابہ کھڑے رش پہ آ گیا جدھر ویکھن صحابہ ہی نظر آ رہے نے تیجا دن ہویا تے نبی پاک مسجد نبوی چ آئی نہیں نبی پاک تے صحابہ بیٹھے نبی پاک کا انتظار کر رہے ہیں کہ نبی پاک آندے نے ادھی رات گزر گئی ہے نبی پاک نہ آئے صبح دن چڑھ رہا ہے صحابہ فرماندے نے سونے ہمیں بوبا اسی رات انتظار کر دے رہے مسجد نبوی بھری پئی ہے جدھر ویندے صحابہ ہی نظر آندے نے سونے محبوبہ سی انتظاریاں کر دے رہے تسی آئے ہی نہیں جے نبی پاک کی فرمان دینے میرے صحابہ اللہ پاک نے ایس امت نال محبت ہی نہیں کی دی ہے اللہ پاک نے ایس امت نو نبی بھی کمال دیتا ہے کہ تو انو بھی اینا کمال بنایا ہے تیسرے دن میں نہیں آیا کہ تے نماز تراویح میری امت فرض ہی نہ ہو جائے کہتے میری امت میں شک چی نہ پہ جائے فرمایا نبی نو بھی اس امت نال پیار تے رب نو بھی پیار تے آئیے اگلی بھی گل سن لو میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو، کتاب جے سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد، محمد بن یوسف السلائی دی کتاب ہے۔ میں رات حدیث پڑھا، نبی موسیٰ علیہ السلام نے نا اند کر کے تورات کھولی، نبی موسیٰ نے تورات کھولی تے کھول دیا نا، ویکھیا نبی پاک آمینہ دے لال دے امتیاں دیاں تعریفاں ہو رہی ہیں، کہدے وچ؟ تورات تہاڈیاں تعریفاں ہو رہی ہیں تورات دے اندر۔ نبی موسیٰ کہنے لگے اللہ کتاب میرے تے نازل آئی ہے تے تعریفاں آمینہ دے لال دی امتیاں نہیں، گل کی ہے؟ اگے اللہ کی فرمان دے، نبی پاک فرمان دے نے موسیٰ علیہ السلام پڑھتے جا رہے ہیں تے اگے کی لکھیا ہے؟ فرمایا ایسی قوم آئے گی نیکی ایک کرے گی، نیکیاں 10 لکھ دیاں گے، رمضان اندر کرے گی نیکی ایک تے 70 لکھ دیاں گے۔ نبی موسیٰ علیہ السلام فرمان لگے اللہ اے امت مینوں دے دے، اے امت، اچھا نبی تو انو طرز رہے نے، تمام انبیاء تو انو طرز رہے، اللہ اے امت سانو دے دے تے اللہ باقی فرما دے نبی موسیٰ اللہ نہیں تلکا امت محمدہ، تڑپ جاؤ تلکا امت محمدہ، پیارے موسیٰ تیری امت نہیں ہوئے گی بلکہ اے میرے محبوب محمد دی امت ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ تے اگے کی لکھیا؟ اگے لکھیا ایسی قوم آئے گی ایک گناہ کرے گی، گناہ ایک ہی لکھیا جائے گا، گناہ ایک ہی لکھیا جائے گا۔ پہلیاں قوماں گناہ کر دیاں سن تے گناہ ڈبل لکھے جاندے سی، گناہ ایک ہی لکھیا جائے گا، نیکی ایک کرے گی نیکیاں 10 لکھاں گے، گناہ ایک کرے گی کہ ایک ہی لکھاں گے تے اسی فرشتیاں نو آکھاں گے اجے بھی نہ لکھیا جائے، اجے بھی نہ لکھیا جائے۔ فرشتیاں کیوں جی؟ فرمایا ہو سکتا ہے انہیں ہنے ہی معافی مانگ لئی تے تینوں لکھن دے فائدے کوئی نہیں ہون گے۔ نبی موسیٰ فرمان لگے اللہ اے قوم منوں دے دے، اے قوم میری ہونی چاہیے، امت میری ہونی چاہیے۔ اللہ پاک پھر فرمان دے نے اللہ پیارے موسیٰ نہیں تلکا امت محمدہ، کیا دو صلی اللہ علیہ وسلم، فرمایا تیری نہیں میرے محمد کی امت ہوئے گی۔ تو اگے نبی موسیٰ کی پڑھ دینا، فرمایا ایسی قوم آئے گی اونا دی کتاب اونا دے سینے اندر محفوظ ہوئے گی۔ یقین انہوں میں چیلنج کرنا، کوئی دنیا دے اگر کوئی بندہ تورات حافظ نہیں دکھا سکتا، زبور دا حافظ نہیں دکھا سکتا، انجیل دا حافظ نہیں دکھا سکتا، اگر تو انہوں پوری دنیا تے نظر آئے گا تے حافظ قرآن ہی نظر آئے گا۔ اللہ اکبر، اے قرآن اونا دے سینے اندر محفوظ ہوئے گا۔ نبی موسیٰ فرمان لگے اللہ اونا دی کتاب انہیں سینے چ محفوظ ہوئے گی تے اے قوم میری ہونی چاہیے، اے قوم میری ہونی ہے۔ اللہ پاک پھر فرمانے اللہ نہیں موسیٰ تلکا امت محمدہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اے بھی قوم کے دی ہوئے گی، محمد صلی اللہ علیہ وسلم دی ہوئے گی، یعنی اسی ہوواں گے، کوئی انشاءاللہ اسی ہوواں گے۔ اللہ اگلی گل سنو، فرمایا ایسی قوم آئے گی صدقہ کھائے گی، صدقہ کھان دے نال اجر بھی انہاں دے نامہ اعمال چ لکھ دتا جائے گا۔ پہلیاں قوماں صدقہ نہیں سی کھا سکدیاں، منع سی، فرمایا صدقہ کھان گے تے اجر ملے گا، اجر بھی ملے گا، صدقہ بھی کھاؤ دے اجر بھی ملے گا۔ نبی موسیٰ فرمان لگے مینوں دے، فرمایا نہیں اے بھی میرے محبوب دی امت ہوئے گی۔ پھر فرمایا ایسی قوم آئے گی مالے فے کھائے گی، مالے ہوں تسی کہو گے مالے فے کی ہوتا ہے؟ مالے غنیمت تے سنیا سی تے مالے فے کی ہے؟ سن لو، مالے غنیمت جڑا ہوندا ہے بندہ دشمن تے حملہ کردا ہے، اونا لڑدا ہے تے او بھی تواڈے نال لڑدے نے، او مال تواڈے قبضے چ آ گیا، اونوں آندے نے مالے غنیمت۔ مالے فے اونوں آندے نے دشمن تے حملہ کیتا او لڑیا نہیں، انہیں ہاتھ کھڑے کر دیتے۔ جدوں نبی پاک حنین چ گئے نا، انہوں نے حملہ نہیں کیتا، لڑے نہیں، ہاتھ کھڑے کر دیتے۔ جا لڑائی تو بغیر مال مل جائے انہوں مالے فے کہندے، انہوں مالے فے کہندے۔ اللہ اکبر،
تے فرمایا ایسی قوم آئے گی مالے فیک آئے گی تے انہاں نو اجر دتا جائے گا. نبی موسیٰ فرماندے نے عائشہ والیا اے امت مینوں دے دے. فرمایا نہیں نہیں لا تلک امت محمدا اے بھی میرے محبوب محمد دی امت ہوئے گی. یار رب نو بھی تواڈے نال پیار نبی نو بھی پیار. اگے موسیٰ کی پڑھدے نے ایسی قوم آئے گی ایسی قوم آئے گی جملہ سایہ نہ کرے آ رہے ایسی قوم آئے گی سارے نبیاں نالو پہلے اپنے نبی نال جنت چلی جائے گی. باقی نبیاں نال پہلے تسی اپنے محبوب جنت پہلے داخل ہو جانا. تے میں رات بھی پڑھیا نبی موسیٰ علیہ السلام دی اکھاں جو ہنسو آ گئے. ہن نبی موسیٰ نے آخری گل کیا کی ہے سننے والی گل. نبی موسیٰ فرمانے اللہ اینی کمال امت ہے اینی کمال امت ہے. اللہ میں تیرا نبی موسیٰ کہہ رہا ہاں مینوں بھی امت محمدیہ دی اندر شامل کر لے. نبی موسیٰ کہہ رہے مینوں بھی اس امت اندر شامل کر. نبی کہہ رہے نہیں تے آگے لوگوں قرآن دا ایک اور مقام سن لو میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے. فرمایا وسیق الذی نتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. اللہ فرماتے ہیں اس دے وسیق الذین اتقوا گروہ در گروہ جڑے رب کو ڈرن والے جنت دی طرف جان گے حتی اذا جاؤگا وفتحت ابوابها انہاں واسطے جنت دے گیٹ کھول دیتے جان گے. وقال لهم خزنتها انہاں نو کوئی پریشانی ہوئے گی انہاں نو کوئی پریشانی نہیں ہوئے گی. تے فرشتے انج کر کے پروٹوکول دین واسطے انہاں دا پروٹوکول ہوئے گا. فرشتے جنت دے گیٹاں 'چ کھڑے ہون گے. آ ویکھو فرشتیاں دا پروٹوکول مل رہا ہے یار. اج دنیا دی اندر MNA دا پروٹوکول مل جائے تے پیر زمین تے نہیں لگ رہا ہے. وزیر اعظم دا پروٹوکول مل جائے اودے نال بیٹھ کے بندہ کھانا کھا لے تے اودے پیر زمین تے نہیں لگ رہے. اے جنتی جا رہے نے فرشتے گیٹ اندر کھڑے نے تے فرشتے کی آندے نے سلام علیکم. تانوں فرشتے سلام کرنگے. قرآن کہہ رہے ہیں قرآن سورہ زمر دے سلام علیکم او تواڈے تے سلامتی ہوئے. فرشتے کہنگے جان والے ہو جنت اندر آن والے ہو السلام علیکم. کون سلام کر رہے ہیں؟ انشاءاللہ سانو کرنگے. بولو انشاءاللہ. اللہ اکبر. تے آئیے ہن میرا جی کر دے کہ حدیث سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے نے تے ساتھی بیٹھے نے کہنے لگے سونیا جنت چ جانا ہے. بولو انشاءاللہ سب جانا ہے. تے آیا کہ اوتے اولاد بھی ہوئے گی بچے بھی ہون گے. سنن ابو داؤد دی حدیث ہے. نبی پاک فرمان لگے کیوں نہیں صحابہ اوتے بچے بھی ہون گے. ادھروں اللہ پاک بچہ دے گا ادھروں ویندیاں ویندیاں 33 سال دا نوجوان بن جائے گا. بچہ ہوئے گا تے ویندیاں ویندیاں کیونکہ اتنے جوانی 33 سال دی ہونی ہے. اللہ اکبر. تے اگا یہ ذرا قرآن سن لو قرآن دا ایک اور مقام سن لو جنتی جنت اندر جان گے تے جدو جنت اندر چلے جان گے اللہ فرما دینا ہے پھر ہوئے گا کی. فرمایا وَنَزَّعْنَا مَا فِي صُدُورِهِمْ سورہ نام سورہ اعراف تے سپارہ 8واں ہے. وَنَزَّعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ تَجْرِي مِنْ تَحْتِهِمُ الْأَنْهَارُ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي. جنتی جنت اندر جان گے تے اوتھے بھی کی کہن گے الحمدللہ. کی کہن گے
الحمدللہ تے جنتی جنت اندر چلے جان گے وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ اللہ فرمانے جو جنت اندر داخل ہون گے انہاں دیاں دلاں دے وچوں کینہ کڈ لیا جائے گا کینہ وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ سینیاں وچوں کینہ کڈ لیا جائے گا فرمایا کینہ کڈ لیا جائے گا حسد نو ختم کر دیتا جائے گا تے انہاں دیاں محلاں اندر داخل کیتا جائے گا تے ایک ہی کہن گے وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي اللہ دا کروڑوں وار شکر ہے رب نے اپنا وعدہ پورا کر دیتا ہے رب نے اپنا وعدہ پورا کر دیتا ہے تے نال نبی اگے قرآن کی کہہ رہی ہے فرمایا جدو اے جان گے تے ادھروں نبی پاک صلی اللہ فرماندے نے جنت اللہ پاک نے محل بنائے نے اینج کر کے ایک تھلے محل پھر اتے پھر تیسرا پھر چوتھا پھر پنواں حتیٰ کہ 8واں محل بنایا ہے تے فرمایا جدو نیچے والے محل والے نے اے اوپر والے محل والے نو ویکھن گے تے انہاں نو او انج نظر آن گے جویں 14ویں رات دا چاند نظر پیا آوندا ہے اللہ اکبر تے آج ہن اگلی بھی گل سن لو میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگلی گل سن لو فرمایا جنت دے کچھ خوش نصیب ایسے ہون گے جنہاں واسطے جنت دے 8 ہی گیٹ کھول دیتے جان گے دعا کرو اللہ پاک سانو بھی انہاں شامل کر لے تے ابو بکر صدیق فرمان لگے سونیا وہ کیڑے خوش نصیب نے جنہاں واسطے جنت دے 8 ہی گیٹ کھل جانے نے نبی پاک فرمان لگے پیارے ابو بکر خوش ہو جا پیارے ابو بکر او تو ہوئے گا او تو ہی ہوئے گا تے ایک حدیث میں نبی پاک نے کی فرمایا ہے فرمایا جیڑی بی بی 4 کم کر دیے کنے کر دیے 4 کم کر دیے نمبر 1 رمضان دا مہینہ آ جاندا رمضان دے روزے رکھ دیے دوسرے نمبر دے فرمایا اے فرضی نماز پڑھ دیے تیسرے نمبر تے اپنے وجود کی حفاظت کر دیے نمبر 4 اپنے خاوند دی فرما برداری کر دیے 4 کام ایک کر کے آ جائے گی جنت 8 گیٹ اللہ فرماندے نے میں کھول دیاں گا 4 کام جڑی بی بی کر دی ہے یار ایک اور حدیث سن لو اے حدیث ذہن اندر آ گئی مسند احمد دی حدیث ہے نبی پاک فرماندے نے 3 قسم دے ایسے بندے نے جنہاں دی نماز قبول ہوندی نہیں نماز قبول ہوندی نہیں نمبر 1 پہلا بندہ کیڑا ہے بگوڑا غلام جانتے ہو بگوڑا غلام مالک نے دسوں بغیر نس گیا مالک مگر پریشان ہے فرمایا اس بگوڑے غلام دی بھی نماز قبول نہیں ہوندی تے دوسری گل کیڑی ہے فرمایا دوسری گل وے خاوند ناراض بیوی نال ناراض ساری رات لنگ گئی ہے ادھر فرشتے بھی لانتاں بھیج رہے نے رب بھی بھیج رہے ہیں تے اللہ فرماندے نے میں اس بی بی دی نماز قبول کرنی تیسرا بندہ کیڑا ہے فرمایا 2 سکے بھرا 2 سکے جڑے آپس اندر لڑتے نے جھگڑتے نے انہاں دی بھی نماز قبول نہیں ہوتی بلکہ ایک اور حدیث اندر آیا ہے چوتھا بندہ ہوے قوم دا امام جنوں قوم برا سمجھدی ہے ناپسند سمجھدی ہے مگر بھی وہ نماز قبول نہیں ہوندی اللہ اکبر تے آئیے لوگوں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک نسخہ تہانوں دس دیا جنت دے 8 گیٹ کھل جان گے تہاڈے واسطے بھی نبی پاک فرماندے نے کرو وضو کر کے آیا کرو وضو کر کے آیا ہے وضو کر کے پڑھنا اشہد اللہ الہ یہ پڑھ دے الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ پھر پڑھ دے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین
نبی پاک فرماندے نے اے زمین تے پڑدا ہے اللہ پاک اے دے واسطے جنت دے 8 گیٹ ہی کھول دیندے ہیں۔ اللہ اکبر۔ وضو کر کے بعد دعا پڑھنی ہے اشہد ان لا الہ الا اللہ، تے اس تو بعد پڑھنی اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ آسمان تو آواز آندی اینا کام تو کر لیا جا میں تیرے واسطے جنت دے 8 گیٹ کھول دیتے ہیں۔ اللہ اکبر۔ آگے ہن اگلی بھی گل سن لو، نبی پاک نے فرمایا مجھے یاد آیا کہ جنت دا گیٹ کڈا ہوئے گا، جنت دا گیٹ کڈا ہوئے گا، یعنی اونج تسی دنیاوی مثال سمجھ لو جویں لاہور دا بتی چوک ویکھیا جی، اوتھوں لے کے تے کراچی جنا ایڈا وڈا گیٹ ہوئے گا جنت دا۔ تے نبی پاک نے فرمایا ایڈا وڈا گیٹ ہوئے گا تے جڑے گیٹ والے ویکھاں گے وہ گیٹ بھرے ہی نظر آؤں گے، گیٹ بھرے ہی نظر آؤں گے، اینا ناش ہوئے گا۔ تے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس دن جنتیاں دے چہرے چمکدے تے دمکدے ہون گے تے جنتیاں نو جڑا کھان پین واسطے برتن دتے جانے نے نبی پاک فرماندے نے او سونے تے چاندی دے برتن ہون گے، سونے تے چاندی دے برتن۔ تے نبی پاک فرماندے نے انہاں نو سونے تے چاندی دے برتن دتے جان گے۔ حدیث صحیح البخاری کتاب بدل خلق دی اندر حدیث مل جائے گی۔ نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے جنت دے اندر سب تو پہلے مرد عورتاں جدو جان گیاں انہاں دا گروہ جائے گا، انہاں دے چہرے چودویں تے چاندی طرح چمکدے تے دمکدے ہون گے۔ اچھا چہرے چمکدے دمکدے ہون گے، اگلی گل نبی پاک نے کی فرمائی؟ فرمایا جنت اندر جا کے تھوک نہیں آئے گی۔ بندہ تھوکا سٹدا ہے نا جنت دے اندر تھوک، بولو یار حدیث جے صحیح البخاری دی حدیث ہے، تھوک بھی نہیں آئے گی تے نزلہ بھی نہیں ہوئے گا تے بد ہضمی بھی نہیں ہوئے گی۔ بندہ جنہ مرضی رج کے کھائے گا، ماڑا یا ڈکار آئے گا سب کچھ ہضم ہو جائے گا۔ اللہ اکبر۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو جنتی جان گے انہاں نو تھوک بھی نہیں آئے گا، نزلہ بھی نہیں ہوئے گا، انہاں نو حاجت بھی نہیں ہوئے گی، انہاں دے برتن سونے تے چاندی دے ہون گے تے انہاں دیاں اکھاں دے وچوں خوشبوواں آن گیاں۔ کی آن گیاں؟ خوشبوواں آن گیاں تے پسینے دی جگہ تے انہاں دے پسینے چوں بھی خوشبوواں آن گیاں۔ اللہ اکبر۔ تے اگلی گل نبی پاک نے کی فرمائی؟ فرمایا ہر جنتی دے کول 2 بیویاں دنیا دیاں ہون گیاں، 2 بیویاں دنیا دیاں ہون گیاں۔ تے فرمایا انہاں دا حسن اینا ہوئے گا 70 پردیاں دے وچوں بھی انہاں دی پنڈلی نظر آ رہی ہوئے گی، انہیں پنڈلی نظر آ رہی ہوئے گی۔ تے نبی پاک سے فرماندے نے اما جی ام سلمہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ سوال پیاں کر دیا نبی پاک دے کول، فرمان لگیاں سونے محبوبہ ایک بندے دیاں 2 بیویاں نے، 3 بیویاں نے، 4 بیویاں نے، یعنی کہ پہلی بیوی دنیا تو تر گئی، انہیں دوسری شادی کروائی، پھر دوسری تر گئی، تیسری کروائی۔ سنیا اے دسو جنت دے اندر کیڑی نال ہوئے گی؟ جنت دے اندر کیڑی نال ہوئے گی؟ تے نبی پاک فرماندے نے جنت دے اندر عورت نال ہوئے گی جدا اپنے خاوند نال اخلاق اچھا ہوئے گا، اخلاق اچھا ہوئے گا اور جنت دے اندر نال ہوئے گی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او جنت دے اندر نال ہوئے گی۔ تے آگے نبی پاک فرماندے نے ایک جنت دی نہر دا نام ہے نہر حیات، رب نے رکھ دیتا ہے نہر حیات۔ یہ کہڑی نہر ہے؟ جدوں سارے نے جہنم دے چلے جان گے، جہنمی جنتی جنت اندر چلے جان گے تے جدوں اللہ پاک جدا ایتھے دنیا تے ہوندا ہے نا پولیس والے مار پولا کر کے پھر چھڑ دے نے تے اوتھے جڑے جہنمی جہنم اندر جان گے انہوں جدوں کڈیا جائے گا انہوں سزا دیتی جائے گی تے جدوں او باہر آن گے نبی پاک فرماندے نے اللہ پھڑ کے نا انہاں نوں امیرل دیکھو پھڑ کے نہر حیات دے کنارے تے رکھ دیتے جان گے
تے سڑ کے کوئلہ بنے ہون گے. کیا دے استغفر اللہ. نہر حیات دے کنارے تے ہون گے تے نبی پاک فرماندے نے جویں تانوں پتہ نا اتنے نہر یا دریا یا سمندر چھلا ماردا پانی انج کر کے نہر دا پانی ٹکرائے گا. جدو اینو پانی لگے گا جویں تسی ویندے ہو نہر دا پانی کسے نو لگدا ہے تے ماڑا جہا ہرا جہا بڑا ہی خوبصورت پودا نکل آوندا ہے تے اللہ دے پیغمبر فرمانے انہاں نو پانی لگے گا انہاں دے چہرے بھی چودھری چاندی طرح چمکن لگ پان گے. لیکن انہاں دی گردن گردن ایتھے ٹھپا لا دیتا جائے گا, مور لا دیتی جائے گی. بھلا کی لکھا ہوئے گا؟ آزادی. کی لکھا ہوئے گا؟ یعنی دسیا اے جائے گا اے ادھروں آئے نے, اے ادھروں آئے نے, یعنی جہنم چو آزاد ہو کے آئے نے. ایک حدیث سن لو صحیح مسلم دی, جڑا آخری بندہ نکلنا نبی پاک فرماندے میں انہوں بھی جاننا جڑا دوزخ چو آخری نکلنا. نبی پاک فرماندے نے اس حدیث سے راوی نے حضرت عبداللہ بن مسعود سب کہہ دو رضی اللہ تعالی عنہ, صحیح مسلم دی حدیث ہے. حضرت عبداللہ بن ساتھیوں بٹھا کے نا ایک حدیث بیان کر رہے ہیں. آندے نبی پاک نے فرمایا کہ آخری بندہ جڑا دوزخ چو نکلنا جہنم چو نکلنا ہے نا وہ اپنے یعنی کہ جی بچہ رڑدا ہے اینج کر کے اوکھیاں ہو کے کر دیا جہنم دے کنارے تے آ جائے گا, اوپر ہی آ جائے گا. لیکن اے نہیں کہ وہ آپ ہی آ جائے گا, آخر رب نے توفیق دیتی ہوئی کہ تو آئے گا نا, ایویں تھوڑی آ جائے گا. وہ کنارے تے آئے گا, جدو کنارے تے آئے گا تے او دی نظر سامنے ایک درخت وال پہ جائے گی, درخت وال نظر پائے گی. جدو درخت وال نظر پائے گی آگے گا اللہ سونے جی اجازت میں وہ درخت دے تھلے نہ چلا جاواں تے نبی پاک فرماندے نے اللہ کہن گے ہاں چلا جا لیکن دوبارہ گل کرنی, دوبارہ گل نہ کری. ٹھیک ہو گیا جی میں دوبارہ گل نہیں کراں گا. وہ چلا جائے گا, وہ اگلے درخت تے نظر پائے گی, پھر بولے گا اللہ سونے میں وہ درخت تھلے نہ چلا جاواں. اللہ فرماندے نے اپنی بات تے پکا کیوں نہیں رہندا, مکر رہے ہیں. تے اللہ کہن گے اچھا جا چلا جا, اوتھے چلا جائے گا تے چل دیا اے دی جنت دے گیٹ دے نظر پہ جائے گی, جنت دے گیٹ دے نظر پہ جائے گی. آکھے گا اللہ سونے انج کرو مینوں گیٹ چی کر دیو میں باہر ہی دیدار کردا رہاں گا, باہر ہی نظارے لیندا رہاں گا. اللہ فرمان لگے تو گل تے پکے نہیں اللہ نے ہن میں اینی کی گل کرنی, اگے میں نہیں گل کرنی, میں نہیں بولاں گا. جنت دے گیٹ چ پہنچے گا, جدو پہنچے گا کہ گا اللہ سونے ہن پیچھے رہ کی گیا, ہن پیچھے کی رہ گیا. اللہ فرماندے نے چل پھر اندر ہی داخل ہو جا. جدو اندر داخل ہوئے گا نا گل سننے والے, اندر داخل ہوئے گا پیر رکھن نو جگہ نہیں ملے گی, پیر رکھن نو جگہ نہیں ملے گی. آکھے گا اللہ میں تے آیا سا کہ چلو کھلا میدان ہوئے گا, کھلی جنت ہوئے گی, عیش و عشرت ہوئے گی, یہ تو پیر رکھن جگہ نہیں مل رہی. اللہ فرماندے نے اگر تینوں میں آسمان تو لے کے زمین تک جنی اینا دی چڑھائی اور لمبائی ہے اینی جنت تینوں میں عطا کر دیا, کیا تو راضی ہو جائے گا؟ وہ کو پتہ کیا آکھے گا, آکھے گا اللہ میں گناہگار ہاں, میں خطا کار ہاں. اللہ یہ مذاق مینوں پھبدے نے, یہ مذاق مینوں ہی پھبدے نے. اللہ تسی غفور رحیم ہو, تسی مالک ہو. اللہ فرماندے نے جا پھر تینوں میں ایڈی جنت دے عطا کر دیتی ہے, ایڈی جنت عطا کر دیتی ہے. اچھا ایک ہوں جنت اندر جدو تینی جگہ مل جائے گی تے عبداللہ بن مسعود ہسن لگ پے, عبداللہ بن مسعود ہسن لگ پے, کہنے لگے ساتھیو تسی یہ کیوں نہیں پوچھیا ہسے کیوں عبداللہ بن مسعود جی؟ اچھا دسو پھر کیوں ہسے جے؟ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے جدو نبی پاک نے حدیث بیان کی تھی ایتھے آ کے نبی پاک بھی مسکرا پے. اچھا عبداللہ بن مسعود فرماندے نے پھر میں بھی نبی پاک نو پوچھ ہی لیا تسی کیوں ہسے جے, تسی کیوں ہسے جے؟ نبی پاک فرماندے نے اے میرے صحابی عبداللہ میں اس وجہ تو ہسیا جدو اس بندے نے آکھیا اللہ یہ مذاق میں کراں تے پھب جاندا ہے, تسی تے غفور الرحیم ہو, تسی رب ہو, تسی رحمان ہو, تسی رحیم ہو, تے تانوں تے مذاق نہیں پھب دے. اینی گل سنیے تے آسمان تے رب بھی مسکرا پیا, رب بھی مسکرا پیا. اللہ اکبر. تے آئیے لوگوں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے نے, آندے نے سونیا اسی تے بازار جانے, بازار جانے ہاں, سونیا جنت اندر جانا ہے تے انشاءاللہ
जाना बोलो बोलो इंशाअल्लाह जाना। फरमाया सोनिया जन्नत के अंदर बाजार लगणगे, जन्नत के अंदर बाजार लगणगे, शॉपिंग वगैरह करन जानी होंदी है। नबी पाक फरमाते ने सहाबा खुश हो जाओ, जन्नत के अंदर भी बाजार लगेगा, जन्नत के अंदर भी बाजार। दुनिया ते केड़ा केड़ा बाजार लगता है? हफ्ता, इतवार, सोमवार, मंगल, बुध, जुमेरात ते बोलो या जुमा। नबी पाक फरमाते ने सहाबा खुश हो जाओ, जन्नत के अंदर जुमा बाजार लग्या करेगा। सही हदीस है, सुन अबू दाऊद की हदीस है। नबी पाक फरमाते ने जन्नत के अंदर जुमा बाजार लगेगा। जन्नती जेड़ा जुमे बाजार जाएगा, बीवियां अपने घर अंदर होणगियां ते जदों ये बाजार अंदर जाएगा ते इधरों इन्हां दे चेहरे ते हवा पएगी ते घर आउणगे ते घर वालियां की आखणगियां, आखणगियां जदों तुसी घर सो इन्ने सोहणे नहीं सी लगदे, जुमे बाजार चो हो के आए हो, तुहाडे चेहरे चमकदे ते दमकदे ही नजर आ रहे ने। अगे नालों सोहणे हो गए जे, अगे नालों सोहणे हो गए जे। तो अगों की कहणगे? आखणगे जदों असीं घर गए तुसीं भी एडियां सोहणियां नहीं सी लगदियां, असीं जिद्दां ही जुमे बाजार चो आए आ, तुसीं अगे नालों खूबसूरत हो गईयां जे, अगे नालों ही खूबसूरत हो गया। सही हदीस सुनो अबू दाऊद दी। ते आइए लोगों मेरे और तुम्हारे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु याद आ गए। हजरत बिलाल फरमाते ने सहाबा दा जम किटा लगे है। हजरत बिलाल फरमाते ने साथियों सुन लो, जन्नत दे अंदर सारे नबियां नालों पहले ते आमीना दे लाल नालों पहले जन्नत दे अंदर मैं दाखिल हो जावांगा। कौन कह रहे हैं? हज़रत बिलाल कह रहे हैं। सहाबा ने जाके नबी पाक नूं शिकायत लगा दी थी, सुनिया तुहाडा बिलाल मुअज्जिन कह रहा कि मैं जन्नत अंदर तुहाडे नालों भी पहले जाना, तुहाडे नालों भी पहले जाना है। नबी पाक फरमान लगे बुलाओ ना जरा बिलाल नूं। यकीन मानो सहाबा फरमाया कर दे, सुनिया बिलाल दा रंग काला है, बोलो बिलाल दा रंग काला है। तो मैं ना कीमती जुमला सुन लो, मैं ना मेरे महबूब कहते होणगे सहाबा जिवें एक बंदा खूबसूरत होए ते खूबसूरती उन्नी देर तक फबदी नहीं जब तक ओदे चेहरे ते काला तिल ना होए, बोलो बोलो काला तिल ना होए। सहाबा खुश हो जाओ, उन्नी देर तक तुहाडी खूबसूरती सोहनी नहीं लगदी जब तक तुहाडे विच बिलाल ना होए। अल्लाह अकबर। तो बिलाल नूं लैके आ गए, प्यारे बिलाल तू आख्या मैं जन्नत तुहाडे नालों भी पहले जाना। जी अल्लाह दे नबी जी मैं तुहाडे नालों भी पहले जाना। दलील आई? हाँ जी सोनिया दलील है। वे दलील की है? फरमाया सोनिया तुसी आप ही ते कहंदे हो ना कि जे सवारी ते आमीना दे लाल होणगे उस सवारी दी मुहार बिलाल दे हाथ अंदर होएगी। सोनिया मुहार फड़ के अगे मैं होवांगा, सवारी तुहाडी पिछे होएगी। पता लगा बिलाल सब तो पहले जन्नत लगे जान गए। ते आगे अगली भी गल सुन लो, मेरे और तुम्हारे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान नाज़िल हो रहा है। अला कुरान दा मुकाम सुन ले ते सपारा 27वां ते सूरह दा नाम सूरह वाक़िया है। अल्लाह दा कुरान कह रहा फी जन्नातिन नईम सुल्लतुम मिनल अव्वलीन व कलीलुम मिनल आखिरीन अला सुरुरिम मौज़ूना मुत्तकीन अलैहा मुतकाबिलीन यतूफु अलैहिम विल्दानुम मुखल्लदून बिअकवाबिन व अबारिक व कासिम मिन मईन ला युसद्दऊन अन्हा व ला युनज़फून। नबी पाक फरमाते हैं यतूफु अलैहिम विल्दानुम मुखल्लदून, जन्नती जन्नत अंदर बैठे होणगे, सोने चांदी दे तकिए लगे होणगे, इधरों बैड लगे होणगे, पलंग लगे होणगे, लाते लाते रख के जन्नती बैठे होणगे। ते गुलाम किदां दे होणगे, जेड़े वेटर किदां दे होणगे, यतूफु अलैहिम विल्दानुम मुखल्लदून। नबी पाक फरमाते ने जन्नतियां दे जेड़े अगे वेटर होणगे, जेड़ा खाना लैके आउणगे ओ भी इंज दे होणगे जिवें सुर्ख याकूत दे मोती हुंदे ने। तुहाडे वास्ते वेटर होणगे ते सुर्ख याकूत दे मोतियां दी तरह होणगे। कुरान जे कुरान सूरह वाक़िया
فرمایا یطوف علیہم ولدان مخلدون تے اگے اللہ فرماندے نے ولحم طیر مما یشتہون اوتے گوشت ہوئے گا جنتیاں دا، او ہوئے گا جو جنتی چاہن گے، جو جنتی چاہن گے، پرندیاں دا گوشت۔ قرآن کہہ رہا ولحم گوشت طیرن پرندے دا۔ سوال کیتا گیا صحابہ فرماندے نے سونیا جنتی پرندہ کڈا ہوئے گا؟ جنتی پرندہ بولو بولو کڈا ہوئے گا؟ نبی پاک فرماندے نے صحابہ خوش ہو جاؤ، جنتی پرندہ ایڈا وڈا ہوئے گا جڈا وڈا اونٹ ہوندا ہے۔ مسند احمد دی حدیث ہے ایڈا وڈا پرندہ ہوئے گا جڈا وڈا اونٹ ہوندا ہے۔ فرمایا وَلَحْمِ طَيْرٍ تیر پرندیاں دا گوشت، جیڑا گوشت جنتی چاہن گے ان اگے رکھ دیتا جائے گا۔ تے ایک صحابی کہنے لگے سونے میں بوبا جنت دے اندر بیریاں بھی ہون گیاں؟ کی گیا بیریاں بھی؟ فرمایا ہون گیاں، سدری مخزود بیری ہوئے گی، بیر ہون گے، لیکن صحابہ اس بیریاں نو کانٹے لگے۔ بولو یار قرآن جے سورہ واقعہ فی سدری مخزود ہے، بیریاں تے کھون گیاں لیکن اونا نال کانٹے نہیں کھون گے۔ اچھا صحابہ فرمان لگے سونیا کیلے بھی ہون گے؟ فرمایا ہاں ہون گے۔ تے ایک صحابی کہنے لگے سونیا میں بوبا جنت دے اندر زمیندارہ بھی ہوئے گا؟ جنت دے اندر بولو یار صحیح حدیث جے۔ دیکھو جڑا بندہ اتنے زمیندارہ کا تو اتنے بھی یہی کچھ سوچے گا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک فرمان لگے ہاں ہاں جو یہ چاہے گا ہوئے گا، جو یہ چاہے گا۔ ہن اگلی بھی گل سن لو، میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہیں جدوں ہر چیز جنتیاں نو مل جائے گی۔ اچھا ایتھے بندہ پھل کھاندا ہے، پھل کھاندا ہے نا، تے او دے وچ ایک ذائقہ ہوندا ہے۔ نبی پاک فرماندے نے جنت دا پھل کھاؤ گے او دے وچ 70 ذائقے ہون گے۔ تے قرآن کہہ رہا جدوں اے سوچے گا جنتی لمحہ پہ گے نا اپنے بیڈ تے پلنگ تے پہ کے سوچے گا نا کہ فلاں پھل ہونا چاہیے، قرآن کہہ رہا او کٹ کے پلیٹ چ آ کے خود بولے گا کلو وشربو ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ، مینو کھا بول کے کہے گا مینو کھا۔ تے ذائقے 70 ذائقے ہون گے ہیں۔ تے نبی پاک اصل فرماندے نے جنتی ایشاں کر دے کھون گے، جنتی ایشاں کر دے کھون گے ہیں۔ تے جنت دے جڑے گیٹ کھون گے او کنے ہونے نے جان دیو؟ 8۔ چلو تمہیں گیٹاں دے نام بھی گنا دیے تے نام 10 بھی دئیے۔ ہن دھیان میرے وال کر لو، آخری باتاں نے۔ جنت دا پہلا گیٹ، پہلا دروازہ، پہلا درجہ او دا نام کی ہوئے گا؟ او دا نام ہوئے گا دار الخلد۔ دار دا مطلب ہوندا گھر، خلد دا مطلب ہوندا ہمیشگی والا گھر، ہمیشگی والا گھر۔ تے نبی پاک فرماندے نے پہلا گیٹ جڑا او دا نام ہے دار الخلد۔ کی نام ہے؟ بولو بولو تمہیں یاد ہو جائے گا، دار الخلد۔ نبی پاک فرماندے نے یہ پتہ کاہدا بنیا ہوئے گا؟ نبی پاک فرماندے نے اے سونے تے چاندی دا بنیا ہوئے گا خالص۔ تے نال فرمایا نبی پاک فرماندے نے اے دے اندر عام لوگ ہی جنت جان گے، عام لوگ جنت اندر جان گے۔ پہلے گیٹ دا نام ہے دار الخلد، دوسرے دا نام ہے دار مقام۔ دار یاد کر لو، دار مقام۔ فرمایا اے خالص کلا ہی سونے دا بنیا ہوئے گا، سارا سونے دا۔ تیرے داخل کون ہون گے؟ اگر دھیان نہ سن لو، فرمایا اے سونے دا بنیا ہوئے گا، اے دے اندر داخل ہون گے جنہاں نو رب نے مال دتا ہے، مال دولت پیسہ دتا ہے۔ وہ کتے غلط جگہ تے نہیں لاؤندا، سیلمیاں تے نہیں لاندا، فحاشی تے نہیں لاندا، اگر وہ لاندا ہے تے رب دے گھر تے لاندا ہے، رب دے رستے تے لاندا ہے۔ نبی پاک فرماندے نے او دے واسطے اللہ پاک نے سونے دی جنت تیار کیتی ہے جہدا نام ہے دار مقام۔ اللہ اکبر۔ تے تیسرے دا نام کی ہے؟ تیسرے گیٹ دا نام ہے دار السلام۔ دار السلام۔ یہ اندر کون جائے گا تے بنیا کہاں ہے؟ نبی پاک فرمانے ہیں دار السلام سرخ یاقوت موتیاں دا بنیا، سرخ یاقوت موتیاں دا بنیا۔ تے اے دے اندر غریب لوگ جان گے،
कौन जान गए? गरीब फकीर, ये लोग जान गए। ते चौथे गेट का नाम है अदन। की है? मैं यकीन इस बात से बड़ा खुश होना, कई ने अपने बच्चों का नाम भी जन्नत के गेटां के नाम से रखे। अल्लाह अकबर। चौथे दरवाजे का नाम की है? बोलो, अदन। ये अंदर कौन जाएगा? तो किस चीज ना तैयार की गई है? नबी पाक फरमाते ने अदन सबद जमुरद मोतियां तैयार किया गया है। ते ए अंदर कौन जान गए? गाजी जान गए। कौन जान गए? जिहाद कीते ते गाजी बन गए। ये गाजी ए अंदर जान गए। ते पंजवां गेट केड़ा है? पंजवें का नाम कला ही मुकाम है। की है? मुकाम। ये सिर्फ मोतियां का तैयार किया गया है। ये अंदर जान गए हाफज जान गए ते मस्जिदां दे खतीब जान गए। मेरे साढ़े बारी तुसीं बोले यार। हाफज जान गए ते मस्जिदां दे खतीब जान गए। ते छठा गेट खेड़ा आई इधर मुखब्बर ना सुन लो। छठा गेट का नाम है नाईम। की है? नाईम। ये काहदा बनया? ये लाल ते सबज जमूरद मोतियां दा बनया, मिक्स कीते लाल ते सबज। ते इहदे अंदर कौन जान गए? इहदे अंदर जान गए ते नबी पाक दे बांगे जान गए, उम्मत दे मुअज्जन जान गए, मुअज्जन जान गए। ते सतवां गेट केड़ा जिहदा नाम है जन्नतुल मावा। की है? जन्नतुल मावा। ते नूर दा बनया जे। काहदा बनया जे? नूर दा बनया। नबी पाक फरमाते ने ए दे अंदर जान गए ते रब दे वली जान गए, रब दे वली जान गए। अठवां गेट नबी पाक फरमाते ने अठवें गेट दा नाम है फरदौस मोहल्ला जन्नतुल। ए फिरदौस तो उत्ते रब दा महल है, रब दा घर, तखत है रब दा। फरमाया ए फिरदौस मोहल्ला केड़ी है? जिहदे अंदर नबी जान गए ते नबी दे सहाबा जान गए। ते कित्थे जाके सहीह मुस्लिम की हदीस याद आ गई। नबी पाक ने सहाबी हजरत रबी सब कहते रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने सोने महबूबा हर टाइम नबी पाक के गेट च बैठे रहना, हर टाइम नबी पाक के गेट च ते गेट च बैठे रहना। कि नबी पाक फरमान लगे कि रबिया अज मंग सल माशेता, अज तू सवाल कर मैं तेनू रब को लैके दिया। अज तू सवाल कर मैं रब को लैके दिया। ते सहाबी की कहन लगा सोनिया महबूबा सारी उम्र ते सोचिया नहीं, हुण सोचण वास्ते टाइम दिओ, हुण सोचण वास्ते टाइम दिओ। आखण लगे अगर मैं शादी करवाना बीवी बच्चे खुब जावांगा, अगर मैं रिजक मंगना तो नबी पाक दे घर 40-40 दिन चुल्हा नहीं चलता। तो वापस आया आके कहन लगा सोनिया महबूबा अगर रब को लैके देंदे हो तो जन्नत के अंदर अपना गवांढ ही लै दिओ, जन्नत के अंदर अपना गवांढ ही लै दिओ। ते नबी पाक फरमांदे ने रबिया कम बड़ा औखा ही कम। फरमाया सोनो दसो सोने दसो मैं कर लांगा, मैं कर लांगा। फरमाया रबिया फिर इंज करना बिकसरती सुजूद, सजदे लंबे लंबे तू करया कर, जन्नत के अंदर गवांढ रब तां कर देवेगा। ते इधरों जन्नती जन्नत अंदर घोण गए, अल्लाह फरमान के जन्नतियों हर चीज मिल गई है, मिल गई है। अल्लाह कहणगे दो नेमतां ते अजे मैं दित्तियां ही नहीं। अल्लाह हुण किहड़ियां रह गईयां? फरमाया हुण मैं तुहाडे नाल पहली नेमत, फरमाया जन्नतियों हुण मैं तुहाडे नाल राजी हो गया, कदी नाराज नहीं होवांगा। ते जन्नतियों खुश हो जाओ। दूसरी नेमत जिहड़ी है अज मैं रब तुहानू अपना दीदार भी करवावांगा। अल्लाह अकबर। तो जन्नत कैसी होएगी? आइए तर्जमा करके बात नू खत्म कर दी है। ओए उत्ते रहमतां दे चलदे फवारे गोणगे। हुण ते बोल दिओ यार। ओए उत्ते रहमतां दे चलदे फवारे गोणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे गोणगे। ओए उत्ते रहमतां दे चलदे फवारे गोणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे गोणगे। ओ पहली पुन्नी होई मच्छी दी मेहमानी होवेगी, हमेशा रहन वाली उत्ते जवानी होवेगी। ओ जायके मच्छी दे लजीज ते करारे गोणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे गोणगे। नबी पाक ने फरमाया 72 हूरां दा लाड़ा जाएगा, 72 हूरां दा
इंशाअल्लाह असीं बनना है। बोलो यार 72 हुणां दा लाड़ा जाएगा ते रब आप सजाएगा लाड़े नूं। कौन? रब। इंशाअल्लाह सानू भी कैसा सजाएगा रब? नबी पाक दा फरमान है, फरमाया लाड़े नूं सजाया जाएगा, लाड़े नूं कद 90 फुट अता किया जाएगा। कितना कद? जिन्हें ते लेना बोले यार 90 फुट। फरमाया लाड़े नूं कद 90 फुट दा दिता जाएगा। अगली गल सुनिया रे, ते लाड़े नूं हुसन नबी यूसुफ दा दिता जाएगा, ते लाड़े नूं आवाज नबी दाऊद दी दिती जाएगी। ते लाड़िया जा रहा 72 हूरां दा लाड़ा जा रहा ते ए जा रहा एनू जन्म जवानी हजरत ईसा दी 33 साला दिती जाएगी। किन्ने साला? 33 साला दिती जाएगी। 72 हूरां दा लाड़ा जा रहा 33 साल का नौजवान बन के जा रहे हैं। नबी दाऊद दी आवाज लैके जा रहे हैं, बाबे आदम दा कद लैके जा रहे हैं। ओए लोगों नबी यूसुफ दा हुस्न लैके जा रहे हैं। ते आमीना दे लाल फरमांदे ने अखलाक आमीना दे लाल दा लैके जाएगा। अखलाक आमीना दे लाल दा होएगा। एक बीबी आई आ कहन लगी वडेरी बीबी सोटा च पकड़िया, सुनिया मैं भी जन्नत जावांगी। मैं भी। फरमाया बीबी तू नहीं जाएगी। तू? बीबी बेचारी रोन लग पई, मैं जन्नत नहीं जावांगी। ते नबी पाक फरमाते ने बीबी रोनी क्यों है? इस गल ते खुश हो जा, बुढ़ी हो के नहीं जाएगी, 33 साल की नौजवान बन के जाएगी। अल्लाह अकबर। आई अगली गल सुन लो, उत्थे रहमतां दे चलदे फवारे होणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। ओ पहली पुन्नी होई मच्छी दी मेहमानी होवेगी, हमेशा रहन वाली उत्थे जवानी होवेगी। ओ जाके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। अगला जुमला सुन के ते बजाया जाए, ओ दाढ़ी मुछ कोलो शकल बेनियाज होएगी। नबी पाक फरमाते ने अगलुल जन्नती जुरदुम मुरदुन, जदों जन्नती जाणगे ना दाढ़ी होएगी ते ना। अपने लफ्ज़ां में तर्जमा कर दिया, जो फतवा ना लाए क्लीन शेव जाएगा बंदा। किधर जाएगा? क्लीन शेव जाएगा। और दाढ़ी मुछ कोलो शकल बेनियाज होवेगी, हुसन नबी यूसुफ दा ते दाऊद दी आवाज होवेगी। और हुसन नबी यूसुफ दा दाऊद दी आवाज होएगी। और 33 साल दे जवान होते सारे होणगे, विच जन्नतां दे अजबी मिल के बड़ो, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। अगला जुमला इस तो भी कमाल जे मिल के उच्ची सुभान अल्लाह कहना अगर समझ आए। ओ खांदे वन ते सवन्ने भल होणगे, ओ खांदे वन ते सवन्ने होते भल होणगे, सोने चांदी दियां इट्टां दे महल होणगे। ओ सोने चांदी ते इट्टां दे महल होणगे, कस्तूरी वाले लगे विच गारे होणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। ओए उत्थे फल ते फ्रूट ने हज़ारा किस्मां, एक दूसरे तो वध बेशुमार किस्मां। ओ गुलाम विच खिदमतां दे खलारे होणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। अगला जुमला इस तो भी कमाल जे, ओ वधो वध नेमतां उत्ते लहरां बहरां होणियां, दुध शहद ते शराब दियां नहरां होणियां। अगला जुमला सुन के तरफ जाया रहा है, ओ वधो वध नेमतां उत्ते लहरां बहरां होणियां, दुध शहद ते शराब दियां नहरां होणियां। मौजा लेंदे उत्थे आ सारे रब दे प्यारे होणगे, विच जन्नतां दे अजबी नज़ारे होणगे। आ जुमला बड़ा कमाल जी, उच्ची सुभान अल्लाह गूंज पैनी चाहिदी है। ओ किड्डा सोना समापुर बहार होवेगा, ओ किड्डा सोना समापुर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। ओ किड्डा सोना समापुर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। उते दीदार कर दे सारे होणगे, विच जन्नतां दे अजबी। दुआ करो अल्लाह पाक सानू बगैर हिसाब दे जन्नत दा दाखला अता फरमा दे। और ये भी दुआ करो अल्लाह
ਅਸੀਂ ਆਪਣੀ ਮਜ਼ਦੂਰੀ ਕੀਤੀ ਹੈ, ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਨੇ, ਤੇ ਯਕੀਨ ਮੰਨੋ ਰੱਬ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਮਜ਼ਦੂਰੀ ਕੌਣ ਦੇ ਸਕਦਾ? ਅੱਲਾ ਜਿੱਦਾਂ ਦੇ ਵੀ ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਕੇ ਸਾਡੇ ਨਾਮ ਜੰਨਤ ਅਲਾਟ ਫਰਮਾ ਦੇ। ਯਕੀਨ ਮਾਨੋ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਿੱਡਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਗਿਆ, ਫਿਰ ਉਹਨੇ ਰਮਜ਼ਾਨ ਦੀ ਕਦਰ ਕੀਤੀ ਤੇ ਰੱਬ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲਿਆ। ਅੱਲਾ ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਬੜੇ ਹਾਂ, ਖਤਾਕਾਰ ਬੜੇ ਹਾਂ, ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਸੀ ਅੱਲਾ ਕਰ ਨਹੀਂ ਸਕੇ। ਅੱਲਾ ਤੇ ਆਖਰ ਬੰਦੇ ਤੇ ਤੇਰੇ ਹੀ ਆ, ਅੱਲਾ ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਂ, ਅੱਲਾ ਤੂੰ ਰੱਬ ਹੈ, ਤੂੰ ਰਹਿਮਾਨ ਹੈ, ਤੂੰ ਰਹੀਮ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਕੇ ਸਾਡੇ ਨਾਮ ਜੰਨਤ ਅਲਾਟ ਫਰਮਾ ਦੇ। ਤੇ ਇਹ ਵੀ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਤੇ ਇਸਲਾਮ ਤੇ ਮੌਤ ਦੇਵੇ ਤੇ ਈਮਾਨ ਤੇ। ਸੁਬਹਾਨ रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल